ساڈے بزرگاں دے اکھان اوہناں دریا نوں کوزے وچ بند کیتا اے۔ اوہ کیویں؟ جیہڑی گلاں وڈیاں وڈیاں کتاباں وی نئیں سمجھا سکدیاں، چار لفظاں وچ اوہ راز کہہ گئے نیں۔ اکھان زندگی دے وڈے سبق نیں۔ پر سوال اے، ایہہ اکھان صرف گلاں نیں یا زندگی دا سبق؟ فیر ایہناں اکھاناں دے پچھے کیہڑی گل لکی اے؟ ایہناں وچ صدیاں دی سمجھ، تجربہ تے زندگی دی حکمت لکی اے۔ اج اسیں پنجابی اکھاناں نوں سمجھاں گے تے اوہناں دے اصلی معنی جاناں گے تے ویکھاں گے ساڈے بزرگ کنی وڈی سوجھ بوجھ رکھدے سن۔ دودھ دا جلیا چھاچھ وی پھک پھک کے پیندا اے۔ مطلب، جیہڑا بندہ نقصان ویکھ لے، اوہ فیر سوچ کے کم کردا اے۔ نچ نہ جانے آنگن ٹیڑھا۔ ایہدا مطلب، اپنی کمی نہ منو تے قصور دوجیاں تے پا دیو۔ نیکی کر، دریا وچ پا۔ وڈی سکھ اے۔